لیکن صدقے جاواں جڑا 10 ذوالحج قربانی دا دن نے رب فرمانا والفجر ولیال العشر، فرمایا قسم ہے فجر دی، عید قربان دے دن دی جنوں یوم النحر رکھیا جاندا ہے، جس دن قربانی کیتی جاندی ہے، رب نے فجر دی قسم چاہ دیتی ہے۔ اے میرے پیارو صبح نال اٹھ کے آج فجر دے ویلے نماز پڑھنی ہے، دم نو پھلا کے ہتھاں نو کھلا کر کے جھولی رب دی بارگاہ دے اندر پھلا کے دعا منگنی ہے۔ جن نے پچھلے 9 دنوں دے اندر رب رحمتاں دے نال نوازدا ہے، کلا رب قربانی والے دن بندے نو نواز دیندا ہے۔ 9 دنوں دی فضیلت ایک پاسے، کلا قربانی دی عظمت شان ایک پاسے۔ آنجی صدقے جاواں اگے غور کرو نا حدیث پاک سناواں، ترمذی تے مشکاۃ شریف دی حدیث ہے، سونے نبی نے فرمایا نہیں عمل کردا کوئی بندہ آدم علیہ السلام دا پتر، یعنی قربانی والے دن جڑا اللہ نو زیادہ عزیز ہوئے، زیادہ محبوب ہوئے، زیادہ پیارا ہوئے، سب تو چنگا عمل یا رسول اللہ کیڑا عمل ہے؟ فرمایا جڑا اس دن قربانی کر کے اللہ دے راہ دے اندر خون گرایا جاندا ہے، خون بہایا جاندا ہے، فرمایا رب نو ہر چیز نالو اے عمل افضل لگدا ہے۔ جڑا قربانی والے دن خون گرایا جاندا ہے، یعنی کہ جانور نو ذبح کی نہر کیتا جاندا ہے، یہ عمل سب تو زیادہ۔ صحابہ نے کہتے یا رسول اللہ قربانی دی کی شان ہے، کی ثواب ہے، کی مقام ملے گا؟ سونے نبی نے فرمایا قربانی دے جانور نو تولیا جانا ہے، سنگا دے نال، والا دے نال، کھال دے نال، کھرا دے نال۔ اے سونے مالکا ایڈا قربانی دا جانور شان والا ہے، ان دے والاں دی بھی عزت لا چھڈی ہے، ان دے ہاں جی کھرا دی بھی عزت لا چھڈی ہے، اس دی کھل دا بھی مول پا دتا ہے، اس دے سنگا دا بھی مول پا دتا ہے۔ سنگا دا بھی نشان آقا نے فرمایا ہر شے نو تولیا جانا ہے، تول کے اللہ تعالیٰ نے قربانی کرنے والے بندے نو ثواب عطا فرمانا ہے۔ لہذا سال بعد رب دے راہ تے قربان کرنا پوے تو شوق نال، پیار نال، ایمان نال، جذبے نال اس وقت نو یاد کر جدو قربانی دا جانور تیرے واسطے ذریعہ نجات وسیلہ بن جاوے گا۔ دوسری حدیث باقی صحابہ لگی تھی یا رسول اللہ قربانیاں کی نے، مشہور حدیث ہے، آقا نے فرمایا تھوڑے باپ ابراہیم علیہ السلام دی سنت ہے، یا رسول اللہ کنا ثواب ملے گا؟ آقا نے فرمایا ایک وال دے بدلے ایک نیکی رب عطا فرماوے گا، ایک وال دے بدلے ایک نیکی عطا فرماوے گا۔ پھر صحابہ لگی تھی یا رسول اللہ صوف دے اندر کنا ثواب ملے گا؟ جن دے اندر صوف دے اندر، صوف تو مراد بھیڑ، دمبا، لیلا، کیونکہ انہاں دی اون تے وال زیادہ ہوندے نے۔ تا صحابہ فرمایا عرض کیتا سی یا رسول اللہ کہ صوف دے اندر کنا ثواب؟ فرمایا انہاں دے بھی ایک ایک وال دے بدلے اللہ ایک ایک نیکی عطا فرماوے گا۔ اندہ مطلب نکلا جن جانور تے وال چوکھے ہون انہاں چوکھے نیکیاں رب عطا فرماتا ہے۔ ٹھیک ہے، انہاں تے پتہ لگا قربانیاں دی اینیاں نیکیاں نے بندہ گن نہیں سکتا۔ ہن ان بھیڑ تے کنی ان ہوندی یا دمبا ہوے، ساڈے رنگا تے وال گن ہی نہیں سکدا کیونکہ رب نے اتنا درجہ رکھ دیتا ہے۔ ہن اے سمجھ بھی آخرت دے اندر قربانی دا جانور تیرے واسطے کیویں ذریعہ بخشش بنے گا۔ آقا انعام نے فرمایا جن نے دنیا دے اندر قربانی کیتی ہوئے گی جدو قبر وچ اٹھے گا اے مالک کریم
بے پروازہ تے تینوں انہاں چیزاں دی لوڑ نہیں، ساڈے فائدے واسطے سارے ذریعے بنائے نہیں، سانو بخشش دے ذریعے بنائے نہیں، سانو مقام دیون دے ذریعے بنائے نہیں۔ جدو قبر وچ اٹھے گا ویکھے گا بڑی خوبصورت سواری، ہاں جی صدقے جاواں عجیب نمونے والی، جن وال چاندی دے، اکھاں یاقوت دیاں، سنگ سونے دے ہون گے، وال کے دے بول بول بولو، وال کی ہون گے چاندی دے، اکھاں یاقوت دیاں تے سنگ سونے دے۔ ان دی عظمت والی سواری، شان والی، قبر دے قریب آتے کھڑی ہوے گی، بندہ بولے گا اے پاک پروردگارا ایڈا مقام مینوں کتھوں مل گیا، اینا ثواب کتھوں مل گیا، ایڈی شان کتھوں مل گئی، ایڈی اعلیٰ قسم دی سواری۔ رب تعالیٰ دی طرف جواب ملے گا اے میرے پیارے جیڑا میرے راہ تے قربانی کر کے آیا سے، اللہ نے اس قربانی نو شکل دے کے آج تیرے واسطے پیش کیتا ہے، بشرطے کہ رب دی رضا ہووے، اللہ نو راضی کرنا ہووے، جدو رب دی رضا ہووے گی پھر ثواب ملے گا۔ شرط کی ہووے بول بولو، سستی بھی نال توڑنی نا، ذوق نال بول سبحان اللہ۔ میں ٹھنڈا ٹھنڈا رہندو ہونا میں وچ گرم ہو گیا کراں، زیادہ غصہ بھی نہ لا لواں تو نیندر بھی تیری میں جگا لینی، ذوق نال بول سبحان۔ اتنی بڑی گل نہیں، ہن آکھو تو ابراہیم علیہ السلام دا منظر پیش کراں، انہاں کیویں قربانی پیش کیتی سی۔ حفیظ جلندری تھے نا، بڑے مینوں پیارے شعر انہاں دے لگے نے، فرماندے نے یہ دیکھا ہے کہ میں خود آپ تجھ کو ذبح کرتا ہوں۔ حضرت اسماعیل علیہ السلام نے باپ فرما رہا ہے میرے پتر میں خواب ویکھیا ہے خود اپنے ہاتھاں دے نال تینوں رب دے راہ تے قربان کیتی جا رہا ہوں۔ جڑے پتر لاڈلے پتر آخری عمر دے اندر رب عطا فرماوے تے قربانی دین تو دریغ نہ کرن، دریغ نہ کرن، پتر کی جان ہر شے اللہ دے راہ تے خوشی نال قربان کرن، یہی قربانی رب دی بارگاہ دے اندر قبول ہوندی ہے۔ یہ نہ وہ بوجھ سمجھے، بوجھ سمجھے تاکہ جی میرے تو کی یہ ملبہ بن گیا ہے، بوجھ بن گیا، نہ یہی نظریہ ہوئے۔ یہ دیکھا ہے کہ میں خود آپ تجھ کو ذبح کرتا ہوں، خدا کے نام سے تیرے لہو میں ہاتھ بھرتا ہوں، اپنی ہاتھوں دے تیرے لہو نال بھر رہے، تیرے لہو نال بھر رہے اپنے ہاتھاں، یعنی کہ قربان کر رہا ہوں۔ سعادت مند بیٹا جھک گیا فرمان باری پر، زمین و آسمان حیران تے اس طاعت گزاری پر۔ زمین حیران سی، آسمان حیران سی، چرند حیران سی، پرند حیران سی، عجیب رب دا پیارا ہے، پتر نو ہتھاں نال قربان کیتی جا رہا ہے۔ ہاں جی سب حیران سن، بولدا نہیں ہے، سب حیران سن کہ عجیب رب نال محبت، اینی محبت کہ رب دے محبت دے وچ آ کے تے بیٹا بھی ایڈا کمال دا ہووے، فرما بردار باپ دا، تے رب دے حکم اگے نیاز مند ہووے، جھکن والا ہووے، تے پھر ویکھ لے آپ ہی مقام مل جاندا جنوں اگلے شعر دے اندر بیان کیتا ہے۔ رضا جوئی کی یہ صورت نظر آئی نہ تھی اب تک، یہ جرا پیشر انسان نے دکھلائی تھی نہ اب تک۔ پیچھے جنی بھی انسان دی تاریخ وقت گزرا ہے نا، یہ جرات مندی، یہ منظر انسان دی پچھلی تاریخ دے اندر کدے بھی نظر نہیں آیا۔ نظر آیا تے اگے آ کے مولا حسین دی زندگی دے اندر نظر آیا ہے۔
ہاں جی تو پیچھے جائیے تو ابراہیم دی زندگی دے اندر نظر آیا